السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانوں ایہہ دساں گا کہ وحشی جٹ کس طرح بنی، اس فلم دے اندر کیہڑے کیہڑے اداکاراں نے فری کم کیتا، سلطان راہی نے اس فلم دا کتنا معاوضہ لتا، الیاس کشمیری نے اس فلم دا کتنا معاوضہ لتا اور ایہہ فلم کتنی مشکلات توں گزر کے سینمے دی زینت بنی۔ 1973 دی گل اے، جدوں رنگین فلماں دا دور سی اور ہدایتکار حسن عسکری اپنی فلم خون پسینہ تے سر درد دی کامیابی توں بعد اک کامیاب ہدایتکار دے طور دے سامنے آ چکے سن۔ پر انہاں اک ایسی غلطی کیتی جس دی وجہ توں انہاں دا کیریئر ڈانواں ڈول ہو گیا۔ خون پسینہ اور سڑ دھڑ دی بازی دی کامیابی توں بعد انہاں نے انڈسٹری نوں دو ناکام فلماں، جنہاں دا نام غیرت دا نشان تے ہیرا سی۔ انہاں دو فلماں دی ناکامی توں بعد ہدایتکار حسن عسکری ناکام ہو کے گھر بیٹھ گئے۔ بشیرا دی کامیابی توں بعد سلطان راہی نوں دھڑا دھڑ فلماں ملنا شروع ہو گئیاں۔ اک جیسیاں فلماں کرن توں بعد یکسانیت دا شکار ہو کے سلطان راہی دیاں فلماں ناکام ہونا شروع ہو گئیاں۔ اور بشیرا دی کامیابی توں بعد سلطان راہی نے اپنا 20,000 توں معاوضہ بڑھا کے 40,000 روپیہ کر دتا ہے۔ لیکن اک ایسا ٹائم آیا ہے، شیدہ پستول دے اندر سلطان راہی نے صرف 5000 روپیہ لے کے ایکسٹرا کردار اک ادا کیتا ہے، چھوٹا جیہا کردار ادا کیتا ہے۔ اس دور وچ اک نوجوان آیا، محمد نواز جس دا نام سی، اور اوہ اپنا بیگ چک کے سٹوڈیو دے سامنے پھردا رہندا سی اور اوہنوں کوئی اندر سٹوڈیو دے اندر داخل نہیں ہون دیندا سی۔ اوہ کافی کوشش کردا رہیا، لیکن کسے نے وی اوہنوں سٹوڈیو دے اندر داخل نہ ہون دتا۔ ہدایتکار ایم اکرم نے اوہنوں اپنے کول بلایا اور اوہنوں کہیا کہ توں کیوں چکر لگا رہیا ایں؟ اس محمد نواز نے کہیا جی کہ میں جیہڑا نا رائٹر بننا چاہنا۔ ہدایتکار ایم اکرم نے اوہنوں کہیا، بھائی، تنویر کاظمی تے حزیں قادری بڑی ہی زبردست فلماں لکھ رہے نیں تے انڈسٹری نوں تیرے جیہے رائٹر دی ضرورت نہیں، توں اتھوں نس جا۔ خیر، اس نوجوان نے ہمت نہیں ہاری اور اپنے کیریئر دی پہلی کامیاب فلم وحشی جٹ لکھ دتی۔ اوہ جیہڑا محمد نواز سی، اوہ بعد وچ ناصر ادیب دے نام توں مشہور ہویا۔ اور ہدایتکار حسن عسکری نے احمد ندیم قاسمی صاحب دا جیہڑا ناول سی گنڈاسا، اوہ پڑھیا تے انہاں دے ذہن وچ ایہہ ناول بیٹھ گیا۔ انہاں نے محمد نواز ناصر ادیب نوں اوہ ناول دتا اور اوہنوں کہیا، کوئی ایسا جملہ لکھ کے لیا کہ جنہوں سن کے میں چونک جاواں۔ اور جدوں اوہ نوجوان ناصر ادیب اوہ جملہ لکھ کے لیایا تے ناصر ادیب دا اوہ جملہ جدوں حسن عسکری نے سنیا تے حسن عسکری دنگ رہ گئے۔ اوہ جملہ ایہہ سی کہ جیہڑا مولے دا پیو گھر دی چوکھٹ تے کھڑا ہوندا ہے، جدوں دشمناں دا جتھا اس تے حملہ آور ہونا چاہندا ہے، اوہ دشمناں نوں ویکھ کے کہندا ہے کہ کئی واری میں تہانوں کلا ویکھ کے چھڈ دتا ہے۔ تے دشمن اوہنوں جواب دیندے نیں، چھڈ تے اسی وی تینوں جانا ہے، تے نال تے صرف تیری جان لے کے جانی ہے۔ جدوں حسن عسکری صاحب نے ایہہ جملہ سنیا تے اوہ دنگ رہ گئے۔ انہاں نے سائیکل تے بٹھایا اور اس نوجوان نوں اپنیاں جیہڑی دو فلماں، ناکام فلماں دے فلم ساز سن، عظیم ملک صاحب، انہاں دے کول لے گئے اور اوہدا تعارف بطور اک مصنف، اک رائٹر، اک لکھاری دے کرایا۔ جدوں عظیم ملک صاحب نے اس نوں دیکھیا تے عجیب طرح دا اوہ شخص حلیہ سی ناصر ادیب صاحب دا۔ انہاں نے اک میلی کچیلی بنیان پائی سی اور تہمت پا کے بڑے ہی عجیب اور عجوبہ جیہے لگ رہے سن۔ حسن عسکری صاحب نے انہاں نوں قائل کر لتا تے فلم وحشی جٹ بننا شروع ہو گئی۔ اور جدوں فلم وحشی جٹ شروع ہوئی تاں اس فلم دے اندر اداکار سلطان راہی نے فری کم کیتا ہے، مفت کم کیتا ہے۔ اداکار افضال احمد نے مفت کم کیتا ہے، اور صرف الیاس کشمیری صاحب نے 10,000 روپیہ ایہدا معاوضہ لیتا سی۔ سلطان راہی اور افضال احمد جدوں سٹوڈیو دے اندر بیٹھدے سن، اک دوسرے نوں جملے سناندے سی اور بڑکاں جدوں ماردے سن تے لوک اوہناں نوں ویکھ کے حیرانگی دا اظہار کردے سن اور حیران ہوندے سن۔ خیر، کسے نہ کسے طرح کر کے دو چار چھ اس دا سین فلم بند ہو گئے۔ فیر پیسیاں دی کمی سی اور سیٹ وی نہیں لگا سکدے سن۔ ہدایتکار حسن عسکری صاحب، چونکہ پیسیاں دی کمی سی، اس واسطے نویں سیٹ وی نہیں لا سکدے سن۔ جدوں ہدایتکار اسلم ڈار دی فلم دل لگی مکمل ہوئی تے اس سیٹ دے اتے اوہناں نے چک لا کے ٹیبل تے کرسیاں رکھ کے تھانے the set بنایا اور تھانیدار واسطے اوہناں نوں کوئی ایکسٹرا بندہ، کیونکہ پیسہ نہیں سی اور ایکسٹرے نوں رکھ نہیں سکدے سن۔ اور میک اپ مین نواب ساغر صاحب سن جیہڑے، اوہناں نوں وردی پوا کے تھانیدار بنایا گیا ہے۔ اور اس توں بعد جتنیاں مولا جٹ دیاں فلماں سن، جیہڑے سیریز سی، اوہدے وچ اوہناں نے ہی تھانیدار the character ادا کیتا ہے۔ تے ایکسٹرا اوہناں نوں آدمی چاہیدے ہوندے سن پولیس والے نال، اوہ جیہڑے لائٹ مین سی یا اوہناں نال جیہڑے اوہناں دے معاون ہوندے سن، اوہناں نوں وردیاں پوا کے ایکسٹرا دا کم اوہناں کولوں لتا گیا۔ اور جدوں ایہہ فلم کمپلیٹ ہو کے سینما تے لگی، لکشمی چوک دے وچ سینما ہوندا سی جیہدا نام سی کیپیٹل، اور لکشمی چوک توں لے کے کیپیٹل سینمے تک اک ہجوم سی، آدم ہی آدم سی، لوک ہی لوک سن۔ اور اوہدے جیہڑا پہلا شو سی اوہ سپر ہٹ گیا۔ اور اس فلم دے اندر اک سین سی، افضال احمد نسدا ہویا آندا ہے اور آ کے کہندا ہے، "مولیا، ملکاں نے تیرے پیو نوں قتل کر دتا ہے۔" تے سلطان راہی اک جملہ کہندا ہے، "قتل تے ہن ہون گے روشنا، اور اوہ وی قتل ہون گے جیہڑے ہجے جمے نہیں۔" اور ہال تالیاں نال گونج اٹھیا ہے۔ بڑا ہی زبردست فلم دا ریسپشن سی، بڑا ہی زبردست اوہ فلم چلی۔ اوہ کلر دور سی، اس بلیک اینڈ وائٹ فلم نے دھوم مچا دتی اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم سی۔ اور اس توں بعد انڈسٹری نوں اک نویں روٹین ملی، اک نواں رستہ ملیا۔ ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔